بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں تہاڈا اپنا میزبان اختر اسماعیل رجوکا۔ اوتھے قافلہ جاندا پیا ہے بھئی جتھے ہر بندہ، ہر غریب توں امیر جاون دی خواہش رکھدا ہے تے میری جیہڑی ایہہ حسرت ہے، ایہہ پوری ہووے۔ السلام علیکم، میں تہاڈا اپنا میزبان اختر اسماعیل رجوکا۔ تے رجب نوں اج 27 ہے تے انگریزی دی تاریخ 28 ہے تے مہینہ جیہڑا ہے اوہ جنوری دا ہے۔ تے بھوانہ شہر دے وچ اج اک بڑا وڈا قافلہ جیہڑا کہ روضہ رسول دی زیارت کرن جاندا پیا ہے۔ بھئی تہاڈے دل وچ کیویں حسرت پیدا ہوئی؟ کیونکہ ایہہ ہر بندے دی خواہش ہے بھئی اسی روضہ رسول تے جاویے، اللہ دا گھر ویکھیے، انہاں دی زیارت کریے۔ تے رجب دا مہینہ ہے، بڑا بابرکت مہینہ ہے، اس توں اگے فیر شعبان ہے تے اگے رمضان ہے۔ تے پچھدے ہاں جی۔ ایہہ جی چنگا بندہ ہے، اچھا بندہ جیہڑا لے کے جا رہیا ہے جی سانوں، ماشاءاللہ، چنگا بندہ ہے۔ عمرہ تے جاندے پئے ہو؟ جی ہاں، عمرہ تے جا رہے ہاں۔ پہلی واری جاندے پئے ہو؟ جی ہاں، پہلی واری جا رہے ہاں۔ تے کی تہاڈے دل وچ حسرت پیدا ہوئی ہے بھئی تسی اوتھے جاؤ؟ روضہ رسول دا ویکھ لئیے اسی، زیارت کریے، نمازاں پڑھیے۔ سانوں خواہش آ اپنے دل وچ بس روضہ رسول دا زیارت کریے۔ ایہہ حسرت ظاہر ہے ہر مسلمان باشعور دے دل وچ ہوندی ہے بھئی اسی اپنے نبی دا روضہ ویکھیے۔ اے بادِ مصطفیٰ سے کہنا کہ مارے تجھے سلام کہتے ہیں۔ تے ہن ساڈے نال جیہڑے چیف ایگزیکٹو ہن، اوہ حافظ اویس ہن، انہاں توں وی پچھدے ہاں۔ کرائیے جی، آؤ حافظ صاحب جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ اچھا، تھوڑی جہی اپنی ایہہ تفصیل دسیا بھئی کتنے لوکاں دا قافلہ ہے جیہڑا جاندا پیا ہے روضہ رسول دی زیارت تے؟ ظاہر ہے ہر مسلمان، اسی بطور مسلمان ساڈی خواہش ہوندی ہے بھئی اسی روضہ رسول تے جاویے، اوتھے دعاواں کریے، تے تہاڈے دل وچ کیویں حسرت ہوئی یا کیویں، کتنے لوکاں دا قافلہ ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ 10 بندیاں دا قافلہ ہے۔ جی جی۔ اور ساڈا الحمدللہ تقریباً ہر 2 ماہ دے اندر کوئی نہ کوئی قافلہ جیہڑا ہے، عمرہ واسطے اور زیارات واسطے نکلدا ہے بھوانہ دی سرزمین توں۔ اور الحمدللہ ساڈی اپنی ٹریول ایجنسی ہے نیو حافظ بشیر انٹرنیشنل دے نام توں، اور الحمدللہ اچھی سروس دتی جا رہی ہے اور لوگاں نوں زیارات مکہ، مدینہ، طائف، بدر اور دیگر مقامات دی زیارات اور عمرہ اور حج دی سروسز ساڈی ایجنسی جیہڑی ہے نا دے رہی ہے۔ جی جی۔ اور بطور گائیڈ دے، بطور معلم دے الحمدللہ فیر ساڈا وی جاون بندا ہے۔ اور اس دفعہ ماشاءاللہ پہلے پچھلے مہینے وی ساڈا گروپ جیہڑا ہے اوہ گیا ہے تقریباً 24-25 بندیاں دا، اور ہن وی جیہڑا ہے قافلہ جیہڑا ساڈا اج توں روانہ ہو رہیا ہے۔ دعا ہے پروردگار عالم توں کہ اللہ پاک جیہڑا ہے ساڈے اس قافلے نوں کامیاب و کامران فرمائے، جی جی۔ سفر باخیریت فرمائے اور مکہ اور مدینہ منورہ دے مقدس مقامات دی زیارت اور اتھوں دے جیہڑے قبولیت دیاں گھڑیاں نیں، اللہ پاک سانوں اوہ نصیب فرمائے۔ آمین۔ آمین ثم آمین۔ کتنے دناں دا ہے ایہہ، مطلب اوتھے سٹے ہے مکہ تے مدینہ؟ 21 دن دا ایہہ ساڈا ٹور ہے، جی جی۔ جس دے اندر 10 دن ساڈے مکہ دے ہن اور 10 دن ساڈے مدینہ دے ہن۔ جی۔ پہلے چھ راتاں ساڈیاں مکہ دیاں ہن اور اس دے بعد ساڈے مدینہ روانگی ہے، 10 راتاں ساڈے مدینہ دا سٹے ہے۔ پھر واپسی تے جیہڑا ہے ساڈا مکہ پنج نائٹاں دا سٹے ہے۔ جی۔ اور پھر ساڈی انشاءاللہ 17 فروری نوں ساڈی واپسی ہوسی انشاءاللہ۔ انشاءاللہ۔ کوئی جی انشاءاللہ پھر رمضان المبارک دا وی ساڈا ٹور جیہڑا ہے 21 دن دا اوہ وی ہے، اور شوال دا عید توں فوراً بعد، عید توں تیسرے چوتھے دن نوں ساڈا انشاءاللہ اک ہور قافلہ جیہڑا ہے اوہ انشاءاللہ روانہ ہوئے گا۔ جی جی۔ پھر اس دے بعد چونکہ حج دا سیزن آ ویندا ہے، پھر 2، 2.5 مہینے ساڈے قافلے روانہ نہیں ہوندے۔ پھر جیویں ہی محرم دے اندر ویزے کھلدے ہن عمرہ دے، تے پھر ساڈے قافلے الحمدللہ روانہ ہوندے۔ جی بالکل، دعا وی کرساں سارے مسلماناں واسطے بھئی جیہڑے حج تے جاندے پئے نیں، اوہ خیر خیریت نال جاون، خیر خیریت نال آون۔ تے کیویں آہندے ہن بھئی، آؤ ساریاں حوراں نی نبی دا رل مل سہرا گاویے۔